سیکیورٹی وجوہات نیں، ایہہ اپنی جگہ۔ انڈیا وچ اسیں ویکھیا کہ غیر ملکی جیہڑے کھلاڑی نیں، ہمیشہ غیر محفوظ رہے نیں، جیہدی وجہ توں اسیں راجگیر چ ایشیا کپ کھیڈن نہیں گئے۔ ایہدا دیکھو فیوچر تے اثر پڑے گا، کیونکہ اسیں وڈی ٹیماں دے خلاف نہیں کھیڈاں گے۔ جیہڑے ساڈے کھلاڑی نیں، اوہناں دا جیہڑا کانفیڈنس ہے نا، اوہ بڑا لوز ہوئے گا۔ آلریڈی بڑے سٹرگل کر رہے نیں، فنانشل ایشوز نیں۔ تسیں ایہہ کس طرح ویکھدے ہو اس ساری چیز نوں؟ دیکھو، سب توں پہلے تے انڈیا جا کے کھیلنا یا سیکیورٹی کنسرن جیہڑا ہے، اوہ تے اک ڈفرنٹ سٹوری ہے۔ اسیں ہمیشہ انڈیا جا کے کھیلے آں، سانوں پوری سیکیورٹی دتی گئی، کوئی ایسی گل نہیں ہوندی۔ لیکن ہن انڈیا جا کے کھیڈنا جیہڑا ہیگا نا، اوہ ڈفرنٹ ہے، کیونکہ انڈیا، جس طرح پاکستان تے انڈیا دیاں پچھے وار دا سین رہیا اور ساریاں چیزاں چلدیاں رہیاں، تے انڈیا دے پلیئر we آ کے ایتھے اپنے آپ نوں سیکیور فیل نہیں کرن گے تے اسیں وی اگر اوتھے جاواں تے اسیں وی سیکیور فیل نہیں کراں گے۔ اس چیز دا حل جیہڑا ہیگا، دیکھو، پاکستان نوں تسیں ہاکی چوں ایلیمینیٹ نہیں کر سکدے، کیونکہ پاکستان تے انڈیا ایہہ دو واحد کنٹریز نیں جنہاں دی ہاکی گورا دیکھن آندا ہے۔ اگر انڈیا پاکستان دا میچ ہو رہیا ہووے تے انڈین پاکستانی تے ہوندے ہی ہوندے نیں، لیکن گورا اس میچ نوں بڑا انجوائے کردا ہے، because of جو سکل انڈیا تے پاکستان دے پلیئراں کول ہیگی، اوہ گوریاں کول نہیں ہیگی۔ گورا اک پیٹرن تے ہاکی کھیلدا ہے، اسیں سکلفل ہاکی کھیلنے آں۔ تے لہذا پاکستان نوں، نہیں گئی پاکستان، کوئی مسئلہ نہیں، کوئی ایسی گل نہیں ہیگی۔ لیکن پرابلم ایہہ ہیگی ہے کہ اگر تسیں ایشیا کپ وچ پارٹیسپیٹ نہیں کرو گے، اوہ کوالیفائر ہوندا ورلڈ کپ دا۔ ہن پاکستان ٹیم جیہڑی ہیگی ہے، پہلے بنگلہ دیش نال جا کے تن میچ کھیلے گی، اوہناں نوں جت کے فیر کوالیفیکیشن راؤنڈ وچ جائے گی، اوتھے کوالیفائی کرے گی تے ورلڈ کپ وچ آئے گی۔ تھوڑا جیہڑا سفر ہیگا نا کوالیفیکیشن دا، اوہ لما ہو گیا، کیونکہ صرف انڈیا چ ایشیا کپ ہون دی وجہ توں پاکستان پارٹیسپیٹ نہیں کر سکیا، جیہدی وجہ توں ایہہ ساریاں چیزاں ہوئیاں۔ خالی ایہہ سینئر ٹیم دا نہیں، جونیئر ورلڈ کپ ہو رہیا انڈیا چ، پاکستان دی ٹیم اوتھے وی نہیں گئی۔ تے پاکستان نوں ایلیمینیٹ کر دینا ایہناں چیزاں توں، میرے خیال نال FIH نوں سوچنا چاہیدا ہے کہ پاکستان اگر انڈیا نہیں جا کے کھیل سکدا یا انڈیا پاکستان آ کے نہیں کھیل سکدا، تو کوئی ایسا نیوٹرل وینیو کر لین جتھے دوویں ٹیماں آپس چ جا کے کھیڈن۔ تے فیر اس مسئلے دا حل نکلنا۔ اس طرح تے نہ انڈیا نے آنا، نہ پاکستان نے جانا۔ جتھوں تک پاکستان دی وڈیاں ٹیماں نال کھیلن دی گل رہ گئی تے پاکستان نے پرو لیگ پہلے ہی کوالیفائی کر لئی ہے، اوہ وڈیاں ٹیماں نال کھیڈ لے گا۔ لیکن انڈیا دا جیہڑے وڈے ایونٹس نیں، جیویں ایشیا کپ ہے، ورلڈ کپ جونیئر ہو رہیا ہے، ایہہ انڈیا توں واپس لے کے کسے نیوٹرل وینیو۔